اللہ انہاں لوکاں دے رستے تے سانو چلائی انعمت علیہم جنہاں تے تسی انعامات فرمائے نے جنہاں تے انعامات دیاں بارشاں کیتیاں نے انعمت علیہم جنہاں تے تسی انعام فرمائے نے انہاں لوکاں دے رستے دے اتے سانو چلایا جے بندہ اللہ کے دعاواں پیا کردا ہے نماز ایک بہت بڑی دعا ہے نماز کی ہے بولو بہت بڑا ذکر ہے اقیم الصلاۃ لذکری نماز اللہ دا بہت بڑا ذکر ہے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے نماز دی حالت وچ بندہ این سمجھ لو کہ اللہ دے نال ہم کلام ہویا ہے ٹو دی پوائنٹ گفتگو ہو رہی ہے ادھروں بندہ گلاں کردا پیا اللہ اپنے بندے نو اسی طرح جواب دے رہا سبحان اللہ حمدنی عبدی اثنا علی عبدی مجدنی عبدی بندہ کہندا جاندا ہے اللہ اپنی رحمتاں دے دروازے کھولدا جاندا ہے سبحان اللہ ہن اے بندہ دعا کردا پیا صراط الذین انعمت علیہم صراط الذین انعمت علیہم اللہ انہاں لوکاں دے رستے تے چلائی جنہاں تے تسی انعام کیتے نے غیر المغضوب علیہم ولا الضالین اللہ جنہ تے تیرا غضب ہویا ہے جنہ تے تسی ناراض ہو اللہ انہاں دے رستے تے نہ چلایا جے اللہ ذوالجلال دی عظمت تو صدقے جائیے ہن انعام یافتہ لوگ کون نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ نبیاں دا کرو جیڑا ہے انبیاء دی جماعت جڑی ہے انہاں وچ اللہ نے بڑے بڑے نبی قوماں دے اوتے نازل فرمائے نے بڑے بڑے نام نے انہاں انبیاء دے اللہ نے قرآن وچ انہاں دا تذکرے فرما دیتے نے قوماں دے اوتے اللہ نے انہاں انبیاء دا نزول فرمایا ہے جنہاں نبیاں نے اپنی پوریاں زندگیاں جڑیاں نے اللہ دے رستے وچ خرچ کر دتیاں نے اپنیاں جوانیاں اللہ دے رستے دے اندر گزار دتیاں نے ماراں بھی کھادیاں نے قتل برداشت کیتے نے ظلم تے زیادتیاں برداشت کیتیاں نے تاں جی کہ اللہ نے انہاں نو انعام یافتہ لوگاں دے اندر شامل فرمایا